ایہہ واقعہ حضرت بلال دا اے۔ عرب دے وچ منڈی لگدی سی، جو ڈنگراں دی منڈی لگدی اے، بندیاں دی منڈی لگدی سی۔ براعظم افریقہ وچ ملک سی جتھے مالدار بڑے بڑے آؤندے سن تے اوہ بردے خرید کے لے جاندے سن تے اوہ بس فیر اوہناں کول کم کاج پئے کراندے سن۔ حضرت بلال دے والد دا ناں سی رباح حبشی تے والدہ دا ناں سی امامہ۔ اوہ خریدے گئے سن تے اگوں اوہناں وچوں اللہ پاک نے اوہناں نوں بلال دتا، بیٹا دتا، تے اوہدا ناں اوہناں بلال رکھیا۔ اک اوہناں دی بیٹی سی اقرا، چار ای خاندان دے جی سن۔ تے اوتھے عرب وچ اک عورت سی، اوہ وی مالدار سی۔ اوہدا اوہ بردہ سی، اوہنے خریدیا سی۔ اوہدے کول اگوں امیہ نے خرید کے تے اپنا غلام بنا لیا۔ سرکار دے آؤن توں پہلاں ایہی اوتھے رسم رواج سی بھئی بردے خریددے سن تے لیندے ہن تے کم کاج کراندے ہن۔ آزادی تے آ کے سرکار نے دتی اے نا۔ جی، جی۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دور چ۔ تے ایہہ اوہناں دا واقعہ شروع کرن لگے آں۔ براعظم افریقہ وچ ملک سی اے، جتھے مالدار اوتھے دوروں آمدے سن۔ وانگ ڈنگراں مل خرید حبشی، آپو اپنے ملک لے جاندے سن۔ تے عرب منڈی غلاماں دی لگدی سی، کافی ویچ کے نفع کماندے سن۔ گھر اپنے کھڑ غلام تائیں، لوہا تا کے مہر لگاندے سن۔ واہ جی واہ، واہ جی واہ۔ تے پختہ طور غلام ساڈا کاروبار دا بھار چکاندے سن۔ او نس جان دا جے کوئی کرے حیلہ، دے دے سزا ڈراندے سن۔ واہ جی واہ، واہ جی واہ۔ تے کوئی فرق نہ بندیاں چوکھراں دا، او ڈاڈھے ماڑیاں نوں ہک لے جاندے سن۔ مذہب بدلیا عیسائی سردار سائیاں، فیر وی در بدر ٹھوکراں کھاندے سن۔ ایسے سلسلے حبش تھی اک جوڑا، مکے شہر وچ او غلام آیا۔ ایسی مرد دا ناں رباح حبشی، مسکین غریب بے دام آیا۔ تے اوہدی بی بی امامہ وی نال آئی۔ او لاگو دوواں تے ایہہ نظام آیا، ہو گئے قید غلامی زنجیر اندر۔ او کیوں جے حبشیاں ایہو مقام آیا۔ واہ۔ تے بیٹا اوہناں نوں رب عطا کیتا، ویکھ دوواں نوں سکھ آرام آیا۔ دھریا ناں بلال پیار سیتی، عاشق جگ اتے نیک نام آیا۔ تے 30 سال نبوت اعلان کولوں او پہلاں وچ دنیا سیاہ فام آیا، اک بھین بھرا گھر دے فرد چارے، مختصر کنبہ تمام آیا۔ واہ جی واہ۔ تے کسے تائیں نہ خبر آزادیاں دی، سب دے گلے غلامی دا دام آیا۔ ہیرا ہاک اندر چلے ٹھوکراں نوں، تاجدار نہیں ماتمام آیا۔ واہ جی واہ۔ تے آ وی ہوئی اے گرم مصیبتاں دی، او ڈاڈھا وچ قابو کچا جام آیا۔ گاہک آؤن دے وقت نوں پک جاسی، اے آغاز دے کول انجام آیا۔ اجے سب غلامیاں تھوتھیاں نیں، آقا آئے پر نہیں اسلام آیا۔ اجے مقتدی ساز دا پیا وضو، او نہیں مصلے تے پیش امام آیا۔ تے دور ول کلیم دی ٹور جاندی، ذوق منزلاں تے گام گام آیا۔ حسن کل سرکار دا نور کامل، ایسی غارِ حرا دے بام آیا۔ تے عاشق اپنے عشق تے ناز کرسی، اوئے اوہدے سامنے جدوں انعام آیا۔ اوہدا پوے گا مل سردار سائیاں، او دین حق جاں منظرِ عام آیا۔ واہ۔ تے کجھ سفر مبارک نیں ایہو جیہے، او قدم چکیاں نظر مقصود آوے۔ عبدہ نوں عبد جاں سمجھ جائے، ہر عبد وچ نظر معبود آوے۔ واہ، واہ جی واہ۔ تے لا نہیں لا مگر اے اللہ، لامحدود فیر وچ حدود آوے۔ اوندا پاک وجود سردار سائیاں، بے وجود جاں وچ وجود آوے۔ تے کافر اک امیہ سی شہر مکے، اس وقت اچا مالدار سی۔ او کاروبار تجارتی کھیت بہتے، او بت خانیاں دا ٹھیکیدار سی۔ تے بنو جمح قبیلے دی اک عورت، او وی اس ویلے زردار سی۔ دولت مند تے بخت بلند والی، تے بلال اوہدا خدمتگار سی۔ واہ۔ تے اوتھوں لیا امیہ خرید اوہنوں، اوہدے گھر آیا عاشق زار سی۔ او بھیڈاں بکریاں اونٹھاں دے مگر لایا، او ٹریا ول جنگل او نار سی۔ تے مس بناں شباب نے لہر ماری، او سوز وچ آواز بیدار سی۔ سراں وانگ داؤد دے چھیڑ حبشی، او پتھر دلاں کردا منہ مار سی۔ تے خاص وجہ سی اوہدی آواز کولوں، او لینا کم قدرت شاندار سی۔ بے قدر غلامی دے زیر سائے، اوہدا دل دکھیا بے شمار سی۔ واہ جی واہ۔ تے بھاویں کوجڑا تے کالے رنگ والا، اوئے اوہنوں سوہنیا دی انتظار سی۔ انتظار وچ کرے پکار جس دم، او لکھاں دل کردا بے قرار سی۔ واہ جی واہ، واہ۔ تے پنچھی اڈدے اڈدے پھڑک جاندے، او جدوں ماردا آہ دکھیار سی۔ اوہدے ہجر تے مست آواز والا، شہرہ ہو گیا دیس دیار سی۔ واہ۔ تے اس گلوں امیہ دا نال شفقت، او بڑا نال بلال پیارا سی۔ اجڑ چار نے کولوں چھڑا اوہنوں، او کیتا بت خانے دا پہرے دار سی۔ واہ جی واہ۔ بلال دی آواز بڑی سریلی سی۔ کیا بات ہے۔ تے اس وجہ نال ہی اوہ شفقت تے پیار کردا سی امیہ۔ تے اوہنے آکھیا بئی توں ایہہ اجڑ چارنا چھڈ دے، تے آہ بت خانے دی کنجی تینوں دینے آں، کنجی بردار توں ایں، تے توں بت جھاڑیا جھمبیا کر، تیری ایہہ صاف ستھرے کریا کر، تیری ایہہ ہی ڈیوٹی اے۔ اجڑ چار نے کولوں چھڑا اوہنوں، او کیتا بت خانے دا پہرے دار سی۔ واہ۔ تے لین دین خزانے دا بخش دتا، او کیتا اوس نوں کنجی بردار سی۔ بت جھاڑنے جھمنے صبح ویلے، بس ایہہ اوہدا کاروبار سی۔ تے کافر جھکدے بتاں دے پیش ہو کے، اوئے اوہنوں جھکنا سخت دشوار سی۔ اوہدے قلب اڈیک سرکار والی، او صبح شام پئی وجدی تار سی۔ تے اس سمیں حقیقتاں لہر ماری، او گیا ظہور سرکار سی۔ اتر غارِ حرا تھی نور ازلی، او گنج کھولیا فیض انوار سی۔ تے باطل چھڈ پروانڑے ہوئے نیڑے، شمع نور ہوئی تابعدار سی۔ او اس نے میم تے تڑپ سردار سائیاں، عاشق دلاں دا دل نثار سی۔ واہ جی واہ۔ تے دس جنہاں نوں آونا سوہنیا نے، پئے اڈیاں چک اڈیکدے نیں۔ او دید باز دیدے نوری دیدیاں نوں، یاداں وچ پئے مک اڈیکدے نیں۔ واہ جی واہ، واہ جی۔ تے جیویں صبا دی باد صبا تائیں، او غنچے شاخاں تے جھک اڈیکدے نیں۔ قیدی زلف واللیل سردار سائیاں، او مجنوں جنگلی سک پئے ڈیکدے نیں۔ واہ جی واہ۔ تے جیہڑے دل صفا سعید ازلی، او مولا اوہناں نوں آپ سنبھال رکھے، بھاویں کفر دے لکھ طوفان جھلن، حق والیاں حق بحال رکھے۔ تے استقامت قربانی دی بخش دیندا، او خونی اکھ جے کفر چنڈال رکھے، اوہنوں ٹھنڈیاں رکھدا برف وانگوں، ظالم ظلم دی چخا جے بال رکھے۔ تے موسیٰ خضر تھی کندھ بنوا دیندا۔ جی جی۔ او سن جتھے یتیماں دے مال رکھے، خادم نبی دے کرم تھی پار کر کے، نیل وچ فرعونیاں گال رکھے۔ واہ۔ تے حضرت آسیہ گھر فرعون رہ کے، او قائم دین دا اشرف اقبال رکھے۔ خانے وچ عزیز دے مصر اندر، ثابت قدم زلیخا دی چال رکھے۔ واہ جی واہ۔ تے حضرت عیسیٰ دے کول حواریاں دے، قائم ظلم اندر حال قال رکھے۔ مہبر صادق حضور دے کول صادق، مولا آپ حفاظتاں نال رکھے۔ تے 313 دی حق آواز اگے، او کیا لکھاں دا کفر مجال رکھے۔ او پئیاں اگیاں کھجوراں سلیمان دیاں، بھاویں کافراں بیج ابال رکھے۔ واہ جی واہ، واہ۔ ابو جہل معصوماں نے ختم کیتا، جی جی۔ جیہڑا زور دے ڈال ڈفال رکھے۔ تے خاصاں بنا نہ کوئی وی پھول سکیا، او جیہڑی گودڑی دے اندر لال رکھے۔ واہ۔ ایڈے کرم جد ہون سردار سائیاں، او پختہ کیوں نہ عزم بلال رکھے۔